أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ ٹھیک الحمدللہ نحمدہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين آمنوا وعملوا الصالحات أولئك أصحاب الجنة
هم فيها خالدون راستی بھول گیوں اتے راس تکوے نو پایا ہی ول میاں اتے ول کڈنے دا تینوں ول نائی ادھر جائیں جنوں ول میاں تے ولی ول کھڑا کے ول ہو گئے تے تو ول اندر پایا ول میاں او تاج ادو ول ول ہو سی جدو رب ہو سی تیرے ول میاں ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امامنا فی الدنیا والآخرہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ اللہ تعالیٰ دا نہایت ہی فضل و کرم ہے جس دی توفیق خاص نال اسی روزے رکھے، سحریاں افطاریاں ہوئیاں، قیام اللیل کیتے، تراویح نماز پڑھی۔ اللہ پاک سب دیاں محنتاں اپنی بارگاہ اندر ساڈیاں قبول فرمائے۔ میرے محترم بھائیو، نیک اعمال دا فائدہ یعنی نیکیاں دا فائدہ، بندہ تے نیکی کر کے بھول جاندہ نا، مطلب انہوں پتہ نہیں ہوتا میں کیڑے کیڑے سالے اعمال کیتے نے۔ اللہ پاک نو ایک ایک منٹ دی نیکی کیتی ہوئی بندے دی یاد ہے۔ عمر 90 سال ہو گئی ہے بندے دیاں 90 سال دیاں فجر دیاں نمازاں زور اثر مغرب عشاء ساریاں رب نو پتہ ہے۔ اللہ نو پتہ ہے کہ انہیں فرض انہیں پڑے نے 100 سال ایک کئی دی عمر 125 سال تک چلی جاتی ہے۔ اللہ نو پتہ ہے کہ انہیں 100 سال اپنی پوری زندگی اندر انہیں نوافل پڑے نے، اینی دفعہ انہیں صدقہ کیتا ہے، اینی دفعہ انہیں مینوں راضی کیتا ہے، انہیں حج عمرے کیتے نے، رب نو پتہ ہے۔ اور اللہ پاک نے مالک یوم الدین دی تفسیر بھی بیان کیتی اور حافظ ابن کثیر نے فرمایا کہ قضاء یوم الحجاب یوم الحساب، اللہ پاک نے انہاں لوگاں واسطے قیامت دا دن قائم کیتا ہے تے ٹھیک ٹھیک اللہ نے فیصلے کرنے نے۔ یہ دنیا دی عدالت نہیں جتھے جھوٹے جڑے نے انہاں دے حق فیصلے دے دیتے جاندے نے تے جھوٹ دے فیصلہ ہو جاندہ ہے، پیسے والے دے حق وچ فیصلہ کر دیتا جاندہ ہے۔ نہیں، عدالت اللہ دی لگنی ہے، رب دی۔ اور یقیناً اللہ پاک نے بھی قرآن پاک وچ فرمایا اِنَّ یوم الفضل کان میقاتا، اس دن میرا رب فیصلہ کرے گا، کوئی وکیل نہیں ہوئے گا، کوئی جناب درمیان وچ فرشتہ نہیں ہوئے گا، کوئی نبی نہیں ہوئے گا، کوئی سامع نہیں ہوئے گا۔ اللہ فرماتے نے اس دن اِنَّ یوم الفضل کان میقاتا، میں رب نے خود فیصلہ کرنا ہے، میں فردن کلے کلے دا خود حساب لینا ہے۔ اینی دنیا ہونی ہے، اینی کتنی دنیا، یہ نہیں کہ اللہ پاک نے کہنا جبرائیل لے تو انہاں دا حساب تو لے، اور فلانیاں دا پاکستانیاں دا فلانا جڑا وے او فرشتہ لوے، فلاں فرشتہ فلاں ملک دا لوے، نا۔ اللہ پاک فرماندے نے لوگو ایک ایک فرد دا اکیلے دا مرداں دا عورتاں دا کلے بندے دا اللہ پاک نے فرمایا میں حساب اپنے سامنے کھڑیاں کر کے لینا ہے۔ ہن دیکھو دنیا تے زندگی بسر کر رہے ہیں نا، دنیا تے آپاں کوئی چنگی کر رہے ہیں، کوئی مندی کر رہے ہیں، کوئی برائیاں چ کر رہے ہیں، کوئی چھائیاں چ کر رہے ہیں، آخر دنیا تو ایک دن جانا ہے۔ تے جدو دنیا تو جانا تے دنیا تو جان تو بعد زندگی اصل مرن تو بعد شروع ہونی ہے۔
پھر اللہ پاک نے بندے نو اپنے سامنے کھڑیاں کرنا ہے۔ جدوں بندے نو اتنا پتا ہوئے نا کہ میں مرن تو بعد ایک وقت آنے والا ہے، میں اپنے رب دے سامنے کھڑیا ہونا ہے، میں اپنے اللہ نہ ملاقات کرنی ہے، میں اپنے رب نو ملنا ہے، تو انشاءاللہ وہ دے ذہن چوں برائی ختم ہوئے گی۔ اور یقیناً امام بخاری رحمت اللہ علیہ نے بخاری دی کتاب التفسیر اندر اس آیت دی تشریح کی ہے، فرمایا جنہ دے بندیاں دے حساب و کتاب وچ برائی ہوئے گی، جنہ دے خلط ملت نامہ اعمال ہوئے، جنہ دے گڑبڑ ہوئی، گناہ ہوئے، برائیاں ہوئیاں، وہ بدلے بھی پورے پورے دیتے جان گے۔ کسی نال دھوکھا نہیں ہوئے گا، کسی نال فراڈ نہیں ہوئے گا، کسی نال پیار نہیں ہوئے گا۔ اللہ پاک عدل دے ترازو نو قائم کرے گا، عدل دے ترازو دی بنا تے نیکیاں دی وجہ تو برائیاں دی وجہ تو حساب و کتاب ہونا ہے قیامت والے دن۔ دعا فرمائیے اللہ پاک سانو سارے انو کامیابی نصیب فرمائے۔ اج دے خطبہ جمعہ اندر میں انشاءاللہ ہوئی بیان کرنا ہے نیکیاں دا فائدہ، نیکیاں دا مول رب پاندا ہے، نیک اعمال دا فائدہ۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سورہ البقرہ اندر اللہ پاک فرماندے نے والذین آمنوا وعملوا الصالحات اولئک اصحاب الجنہ ہم فیہا خالدون۔ فرمایا لوگو ایمان والیو جنہ ایمان لے کے آیا ہے، جنہ نے نیکیاں کیتیاں سن لو، جنہ نے اعمال صالح کیتے انہاں واسطے اللہ پاک نے جنت تیار کیتی ہے، اور انہاں واسطے اللہ پاک نے نعمتاں تیار کیتیاں نے۔ اور اللہ پاک فرماندے نے فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ۔ قیامت والے دن ایک رائی دے دانے دے برابر بھی کسے نال دھوکھا نہیں کیتا جائے گا۔ قیامت دا دن ہوئے گا کسے دے نال جناب او دیاں نیکیاں دی وجہ تو برائیاں دی وجہ تو اللہ پاک فرماتے نے انصاف ہی ہوئے گا، کسے نال دھوکھا کسے قسم دا نہیں کیتا جائے گا۔ اگر کسے نے ذرہ برابر نیکی کیتی ہوئے گی، نیکی او دے سامنے کر دیتی جائے گی۔ اگر کسے نے ذرہ برابر برائی کیتی ہوئے گی تے برائی بھی انہاں دے سامنے آ جائے گی۔ والذین آمنوا وعملوا الصالحات، اللہ فرماندے نے ایمان لے آن تو بعد جنہ نے اچھے اعمال صالح کیتے، فرمایا اولئک اصحاب الجنہ ہم فیہا خالدون۔ اللہ پاک فرماندے نے کوئی جنتی لوگ نے، اے کوئی جنتاں دے اندر ہمیشہ رہن والے نے۔ اور دوسری جگہ تے اللہ فرماندے نے وَعَمِلُوا الصَّالِحَاتِ أُولَئِكَ لَهُم مَّغْفِرَةٌ وَأَجْرٌ كَبِيرٌ۔ اللہ پاک فرماندے نے انہاں واسطے اجر کبیر ہے جنہاں نے صالح اعمال کیتے۔ ہن کبیر اکبر دی جمع ہے کبیر۔ اللہ پاک نے انہوں نے اتنا کامیاب تحفہ دینا ہے، فرمایا لہم مغفرۃ واجر کبیر۔ اللہ پاک فرماندے نے پھر میں انہاں دی نال مغفرت بھی کراں گا تے اجر کبیر بھی عطا کر دواں گا، انہاں نو اجر کبیر بھی عطا کراں گا۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی بخاری دی حدیث ہے، نیکی چھوٹی تو چھوٹی بھی اللہ نو یاد ہے۔ اب ایک روایت صحیح البخاری دے اندر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر نے فرمایا دنا رجل الى بئر فنزل فشرب منها۔ آقا فرماندے نے ایک بندہ ہے انہوں پیاس لگی ہے تے پیاس دی وجہ تو
आप फरमांदे ने तड़पड़िया कुएं ते अंदर उतरिया, उन्हें पानी जनाब उतरिया ते पीता, पानी बाहर आ गया। पी के कुएं तो जदों बाहर आया उन्हें की वेखिया, एक कुत्ता है ते ओ बिलकदा पिया। रवायत बुखारी दे अंदर ते मेरे नबी फरमांदे ने उन्हें कुत्ते नूं भी पानी पिला दिता अपने जूते दे जरिए। ते हुण अल्लाह पाक वल्लों उन्हों अजर की मिल रहा है। ये वो कुत्ता है जिन नबी ने फरमाया इनू 7 वार पाक करो, और अल्लाह के नबी ने फरमाया जिहदे घर कुत्ता होवे ओहदे अजर विचों सवाब विचों एक किरात अल्लाह काम कर देंदा है। हुण किरात मेरे महबूब पैगम, हुण किरात नूं सुनो, किरात केड़ी नेकी है या किरात किन्ना को वजन हुंदा नेकी दा। मेरे पैगंबर फरमांदे ने जिहड़ा बंदा जनाजे नाल टुरदा है अल्लाह एक किरात दा अजर दे दिंदा है, ते जिहड़ा बंदा दफन करन तक नाल रहिंदा है अल्लाह 2 अजर दे देंदे ने, 2 किरातां दे। सहाबा इकराम ने पूछया अल्लाह दे रसूल जी किरात किन्नू कहिंदे ने, किरात किन्नू कहिंदे ने? ते मेरे पैगंबर फरमांदे ने ओहद पहाड़ जिन्ना अल्लाह अजर दे दिंदा है। जिहड़ा बंदा किसी का जनाजा पढ़दा है तो 2 किरात 2 पहाड़ का अजर रब दे दिंदा। जिहड़ा जनाजे तो बाद तुम कबर दे अंदर भी शरीक रहिंदा है, दफन दे अंदर भी शरीक रहिंदा है। यानी इन्ना बड़ा अजर है ते साडे ते पल्ले अगे ही कुछ नहीं। इन्ना अजर इन्नियां नेकियां रब निकाल देवे बंदे दे अमाल साले चो, ते पल्ले ते अगे शायद को नहीं साडे। आप फरमांदे ने जिहदे घर कुत्ता है अल्लाह पाक एक किरात ओहदा अजर कम कर देंदे ने, ते ओ कुत्ते दे नाल नेकी उस बंदे ने कीती ते अल्लाह पाक ने उस बंदे नू जन्नत इस दे बदले सिला रहमी दे बदले अता कर दी। कुत्ते ते सिला रहमी उन्हें कीती। फर्राहिमा हदीस हुंदी उन्हें कुत्ते उत्ते रहम कीता। ते मेरे मोहतरम भाइयों असी बंदियां ते रहम नहीं करते, असी भैणां ते रहम नहीं करते, असी भरावां ते रहम नहीं करते। उन्हें कुत्ते ते रहम कीता है, अल्लाह पाक ने उन्होंने अजर इन्ना डबल अता करके रहम कीता। ते अल्लाह सिला रहमी दे बदले जानवर ते सिला रहमी दे बदले ते जानवर भी होवे। जिन्हों घर रखीए ते एक किरात अजर कम हो जाता है। ते मेरे सोहणियो जिहड़ा बंदा अपनियां भैणां ते रहम नहीं करदा, भाइयां ते रहम नहीं करदा, ओदियां नमाज़ां भी कबूल नहीं, ओदे अजरो सवाब कोई साले अमल उसका कबूल नहीं। यकीन जानो मेरे महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी आप दी बुखारी दी हदीस है। आपने फरमाया वल्लाहि ला युमिनु, वल्लाहि ला युमिनु, वल्लाहि ला युमिनु। फरमाया वो बंदा मोमन ही नहीं, अल्लाह दी कसम वो बंदा मोमन नहीं, अल्लाह दी कसम वो बंदा मोमन नहीं, अल्लाह दी कसम वो बंदा मोमन नहीं। अल्लाह दे रसूल केड़ा बंदा मोमन नहीं? फरमाया जिहड़ा बंदा अपने हमसाए नाल चंगा सलूक नहीं करता मोमन ही नहीं। और आपने फरमाया माज़ाला जिबरील यूसीनी बिल जारे, जिबरील मेरे को आया, रवायत सही है। आप फरमाते ने उन्हें इन्नियां वसीयतां हमसायां दे मामले च मैनू कीतियां ते मैनू डर पैदा हो गया किधरे हमसायां दा हिस्सा ही ना विरासत दे अंदर हो जाए जिस तरह भैणां भाइयां दा हुंदा है। ते मैनू खौफ पैदा होया किधरे विरासत के हिस्सेदार ना बन जान। मकसद ये कि अल्लाह पाक ने इतना अजर हमसाए का रखे, हमसाए तो दूर की गल है, फिर भैणां भाइयां दा ते बिल औला हक हकूक जिहड़ा हक मौजूद है ना, जिन्हों असी सलब कर देने ख़त्म कर देने। मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे सोहणियो एक इहदे नाल मिलदी जुलदी दूसरी रवायत मौजूद है। एक फाहशा औरत ने भी कुत्ते नूं पानी पिलाया, कुत्ते दे बच्चे नूं पानी पिलाया। औरत पीण वास्ते फाहशा औरत है, बदकार औरत है, वो भी जनाब गई है कुएं ते। की देखिया कि कुत्ते दा छोटा जिहा बच्चा है, वो पानी जनाब पीण वास्ते बिलक रहा है, पानी नहीं मिल रहा, प्यास की वजह तो मर रहा है। उस फाहिशा औरत ने की कीता है, अपना जनाब उन्हें पल्लू पकड़िया अपनी जूती दा, या उन्हें
ذریعہ بنایا پانی نو نکالن دا، انہیں نکال کے کتے دے بچے نو پانی پلایا ہے۔ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اے عورت بنی اسرائیلی خاندان دے اندروں میں تے میرے محبوب پیغمبر فرماندے نے فغفر لہو، اللہ پاک نے اودیاں بدکاریاں نو معاف کر دیتا، اللہ پاک نے اودیاں برائیاں نو معاف کرتا ہے۔ کو کتے دے اتے کتے دے بچے اتے رحم کرن دی وجہ تو اللہ پاک نے فاشا عورت نو معاف کر کے جنت دے دیتی ہے میرے سونے ہو۔ لیکن اتھے گالے کو بھی سمجھو، جڑا بندہ مشرک ہے او دا عمل قبول نہیں، او در فاشا دا اللہ پاک نے عمل قبول کر لیا ہے، او دی پانی پلان دی نیکی نو اللہ پاک نے امنا درجہ دیتا ہے کہ اللہ فاشا عورت نو جنت دے دیتی ہے۔ ایتھے کو ہور گل میں سمجھانا چاہنا، میرے پیغمبر فرماتے نے مشرک نیکیاں کردہ جائے، مشرک نمازاں پڑھدا جائے، اللہ نہ شرک کرن والا روزے رکھدا جائے، اللہ پاک نہ شرک کرن والا قرآن دیاں تلاوتاں کردہ جائے، اللہ دے نبی فرماندے نے مشرک دا کوئی عمل رب قبول کردہ۔ حاجیاں نو ستو پوانا کنا پیارا عمل ہے، حاجیاں نو ستو پیاندے ہوندے سن مکے دے کافر۔ میرے محبوب پیغمبر دا چچا بھی موجود ہے، لیکن میرے حالانکہ بخاری دی حدیث ہے، اللہ دے محبوب پیغمبر فرماندے نے من بنا للہ مسجدن بن اللہ لہو فی بیتن فی الجنہ، جڑا رب دا گھر بنائے گا اللہ پاک دا گھر جنت دے اندر بنا دے گا۔ ہن باری آئیے بیت اللہ دی تعمیر دی، سارے مشرک کٹھے ہو گئے نے تے سارے مشرک کٹھے ہو کے کہندے نے لیاؤ جی اپنیاں دولتاں جمع کرو، دولتاں سارے نے جمع کر لیاں، ہن اندے وچوں حرام دیاں الگ کر دیو، حرام دے پیسے الگ کر دیتے گئے، اوے حلال دے الگ کرو، حلال دے الگ کر دیتے گئے نے۔ تے ہن سارے مشرک کہندے نے رب دے گھر دے اتے حرام دی کمائی لانی نہیں، حرام دی کمائی نہیں لانی، جڑے حلال دے پیسے کمائے نے وہ لے کے آؤ۔ جدوں حلال دے پیسے لے کے آئے جڑے کمائے تے حتیم دی جگہ باقی رہ گئی، حتیم جڑا قبر نہ ہویا، جڑا آج تک آج بھی بیت اللہ دے اندر حتیم دی جگہ خالی ہے، وہ مکے دے کافران دے کول حلال دے پیسے دی کمی ہو گئی، انہوں نے باہر جگہ چھوٹی جی دیوار کر دیتی ہے۔ تے میرے مصطفیٰ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا او میرے صحابہ اونا مشرکان نے رب دا گھر بیت اللہ بنایا ہے، ایمان کوئی نہیں، نیکی چنگی کیتی ہے، عمل چنگا کیتا ہے، رب دا گھر او گھر بنایا ہے جس گھر وچ ایک نماز پڑھو نا اللہ لکھ دا ثواب عطا کر دیندا ہے۔ لیکن بنایا مشرکانے میں، بنایا اللہ پاک دے شریکاں دے نال شریک بنان والیاں نے، اتنا بڑا اجر اللہ پاک نے بیت اللہ دی تعمیر دا بھی انہاں دا قبول کیتا ہی کوئی نہیں، رب نے نہیں قبول کیتا۔ فرمایا تواڈے پلے توئی دی نہیں، تواڈے پلے بت نے 360 بت ٹنگے سن انہاں نے۔ حاجی صاحب آواز بہت ہی ہے، اللہ تھوڑی جی کام کرو سادہ ہو جائے، جزاکم اللہ۔ 360 بت ٹنگے سن، بیت اللہ شریف بنایا، جزاکم اللہ، بیت اللہ بنایا اللہ دا گھر۔ تے ویسے عام مسجد دے بارے نبی پاک نے فرمایا جڑا رب دا گھر بنائے گا رب دا گھر جنت ہی بنائے گا۔ کنا بڑا اجر ہے، ایک عام مسجد بناؤ محلے دی مسجد جناب ملک دی پاکستان دے کسے صوبے دی، اتنا بڑا اجر ہے۔ اللہ پاک فرماندے نے جڑا بندہ میرا گھر بناندا ہے میں او دا گھر جنت دے اندر بنا دینا۔ اللہ پاک نے مشرکاں دا عمل قابل قبول نہیں کیتا، کیونکہ اللہ پاک دے نال بتاں نوں وی بیٹیاں دین والا سمجھدے سن، اللہ پاک دے نال بتاں نوں وی بیٹے دین والے سمجھدے سن، یعنی رب دے نال شریک کریا کردے سن اللہ پاک دے نال۔ تے رب کہندا
ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذالک لمن یشاء۔ اللہ پاک فرماندے نے میرے سونے محبوبہ آدم دا بیٹا گناہ لے کے آئے، زمین تو لے کے آسمان تک ساریاں نکیاں گناہاں دے نال بھر کے اپنے آپ نو لے کے آئے، آسمان تو گناہ کردا جائے تے زمین تک آ جائے، زمین تو گناہ کردا جائے تے انہاں دا بدن آسماناں تک چڑھ جائے۔ اللہ پاک فرماندے نے میں سارے ہی معاف کر دواں گا، او دیاں ساریاں غلطیاں تو میں درگزر کر دیاں گا، لیکن میرے سونے محبوبہ میرا قانون ہے ان اللہ لا یغفر ان یشرک بہ، میں مشرک نو معاف نہیں کرنا، میں مشرک نو کدی بھی معاف نہیں کرنا۔ یہ میرے رب دا فیصلہ ہے، کیونکہ اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام تے جڑا قرآن آیا ہے وہ پیغام دیندا ہے، فرمایا انہ من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنت۔ اللہ پاک فرماندے نے جنہ میرے نال کسے ہور نو بھی الہ تے مشکل کشا تے دنیا اندر نفع نقصان دا مالک سمجھیا، میں رب کہنا فقد حرم اللہ علیہ الجنہ، میں رب نے انہاں اتے جنت نو اکا ہی حرام کر دیتا ہے۔ مینوں اننے کو گندے لگ دے نے، اللہ پاک فرماندے نے میں معاف کرن تے آواں فاحشہ عورت نو معاف کر دیا، معاف کرن تے آواں تے کتے دے بچے نو دودھ پل جناب پیانی پیان والی عورت نو معاف کرن تے آواں تے کر دیا، لیکن فرمایا جڑا میری چادر نو ہاتھ پائے گا میں انہوں معاف کرنا۔ نوح علیہ السلام دا پتر ہے جناب نوح دا علیہ السلام، باپ اللہ دا نبی ہے تے جناب نوح علیہ السلام دے نال پتر نے آڈا لا لے آئے۔ جناب نوح علیہ السلام فرماندے نے قوم نو کنی تبلیغ کیتی پتہ جے؟ 950 سال تے قوم کہندی ہے اسی بھی اللہ نو پوجنا، رب دیا نبریہ لا لے ٹل اسی بھی رب نو سجدہ نہیں کرنا۔ ایتھے کئی ساڈے بھی آکڑے نے نا، میں ٹی وی تے دیکھ رہا سا، اللہ قاری خلیل الرحمان جوید صاحب اللہ پاک انہوں نے صحت و ایمان والی لمبی زندگی دے، قاری صاحب نال ایک مولوی ری اڑ گیا، مولوی جاہل ملا جاہل پیر تے مولوی انہاں تو رب بچائے۔ قاری صاحب کہن کہ اللہ تو علاوہ سجدہ نہیں کرنا کسے نو، قاری خلیل الرحمان جوید صاحب حاجی عبد القیوم صاحب بھی سنتے ہیں، تسی بھی سنتے ہو گے ماشاءاللہ، قاری خلیل الرحمان صاحب نے سنتے ہو نا۔ قاری صاحب نالوں نے آڈا لا لیا ہے میں سر ڈالیا، قاری صاحب فرمان او کہے کہ جے غیر اللہ نو سجدہ گناہ ہوندا تے رب فرشتیاں کو آدم نو کیوں کراندا؟ تے قاری صاحب فرمان ادو رب نے حکم دیتا سی تے جدو رب حکم دے تے جڑا بھی حکم ہوئے وہ مننا پیندا ہے، کیونکہ رب دا حکم چاہے جس طرح دا مرضی ہوئے آخر نہیں تے مشرک تے سجدہ تے برابر ہی ہے نا، پاویں ادو کرو تے پاویں ہن کرو۔ قاری صاحب کہنا بھی بیوقوفا کو عقل نو ہتھ مار، ادو رب نے حکم دیتا سی کہ آدم نو سجدہ کرو، فرشتیاں کر لیا تے ابا واستکبرا، انہیں شیطان نے انکار کر لیا، آنا نہیں اچھا آخر جی تعظیمی سجدہ ہے اندھے جو کوئی عرض نہیں تے تعظیمی سجدہ جائز۔ قاری صاحب فرمان بھی تعظیمی ہوئے پاویں عام ہوئے پاویں خاص ہوئے سجدہ کس دے نام دا ہے؟ اللہ دے نام دا، سجدہ رب نو ہی کرنا ہے۔ پہلیاں امتاں سجدہ تعظیمی جائز سی، جو میں یوسف علیہ السلام نو انہاں نو جڑی خواب آئی وہ خواب ہی سجدہ سی کہ 11 ستارے چند سورج بھرا سجدہ کرن کے خالہ داد ماں سجدہ، وہ تعظیمی سجدہ سی، وہ تعظیمی سجدہ جو جائز سی، لیکن اللہ پاک نے انہوں منع کر دیتا ہے۔ میرے سونے عقل ضروری ہے، علم دے نال عقل بھی ضروری ہے، علم دے نال علم بھی ضروری ہے، تے کئی عقل تھلے رکھ کے اتے چونکڑی مار کے بہ جاندے نے، انہاں نوں پتہ ہی نہیں لگدا۔ تے دعا کرو اللہ پاک دماغ دا بھانڈا انج رکھن دی توفیق عطا فرمائے
ਤੇ ਉਹ ਮੌਲਵੀ ਦਾ ਦਿਮਾਗ ਦਾ ਭਾਂਡਾ ਇੰਜ ਸੀ ਹੈ। ਤੇ ਜਦੋਂ ਇੰਜ ਹੋਵੇ ਉਦੋਂ ਕੋਈ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦਾ ਜਾਏ, ਹਦੀਸ ਪੜ੍ਹਦਾ ਜਾਏ, ਉਹਦੇ ਜ਼ਿਹਨ ਦੇ ਅੰਦਰ ਗੱਲ ਨਹੀਂ ਪੈਂਦੀ। ਦਿਮਾਗ ਦੇ ਭਾਂਡੇ ਇੰਜ ਰੱਖਣੇ ਨੇ, ਦਿਮਾਗ ਦੇ ਭਾਂਡੇ ਇੰਜ ਰੱਖਣੇ ਨੇ, ਵਿੱਚ ਦੀਨ ਪੈ ਜਾਏ, ਵਿੱਚ ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਤਾਂ ਦਾਖਲ ਹੋ ਜਾਣ। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, अल्लाह पाक वल्लज़ीना आमनू व आमिलु सालिहाती, अल्लाह पाक ईमान वालियां दा कोई भी अजर ज़ाया नहीं करदा, कोई भी नेकी ज़ाया नहीं करदा। मेरे महबूब पैगंबर दी सही हदीस है। हुण मैं नेकी दी जे तुहानूं मैं गल सुणावां ते एक वाक़या तुहानूं सुणाना चाहना। एक बंदा जा रहा है ते उहनूं बदलां दे विचों आवाज़ आई है, ऐ बादल जाके मेरे बंदे दे बाग नूं पानी ला दे, मेरे फलां बंदे दे बाग नूं पानी ला दे। वो बंदा बड़ी जनाब कन करदा गया, केड़ करदा गया, करदियां करदियां उन्हें आवाज़ बदलां दे अंदर उस बंदे दा नाम सुनिया। रब आवाज़ मारद है, अल्लाह आवाज़ मारद है। जदों बंदा इंसाफ करदा होवे ना, फिर रब इंज दे भी इंतजाम कर दिंदा है। ते बदलां नूं अल्लाह पाक ने आवाज़ मारी है, ऐ बदलो जा के मेरे फलां बंदे दे बाग नूं पानी ला दिओ। ते अचानक बारिश शुरू हो गई है। जदों बारिश वसन लग पई है तो बंदा गया बारिश दे पानी दे नाल नाल साइड ते एक जनाब खाड़े दे अंदर एक जनाब चुरस्ते चो पानी निकलदा निकलदा एक बाग दे अंदर दाखिल होया। उत्थे एक बंदा बैठा है ते जिन्हें बदलां में आवाज़ सुनी है कि ऐ मेरे बंदे फलां आ बादल फलां मेरे बंदे दे जाके बाग नूं पानी ला दे। ते जदों वो बाग दे अंदर पहुंचे आए जिदे कन्नी आवाज़ पई सी, वो वेख के हैरान हो गया। एक बंदा बड़ा सादा जिहा है, वो सामने बैठा है ते वो जिन्हों आवाज़ सुनी ची सी ना, वो कहंदा यार तेरा नाम भला की है? वो कहंदा मेरे नाम तू की करना है? कहंदा यार दस दे नाम तेरा की? उन्हें कहा मेरा नाम आई, मतलब फलां नाम है। हदीस इहदा जिक्र नहीं, नाम का नहीं जिक्र, सिर्फ फलां बिन मैं फलां वा। अच्छा अल्लाह दिया बंदिया तेरा इहो ही नाम ते मैं बदलां विच गूंजदा सुनिया है, इहो ही नाम मैं तेरा बदलां विच गूंजदा सुनिया। अच्छा सुनिया ही की सुनिया सी? आखे मैं सुनिया सी बदलां विचों आवाज़ आ रही सी कि आ बादलो जाके फलां बिन फलां दे बाग नूं पानी ला दिओ। ते वो बंदा रोन लग पिया, वाकई जी वाकई मैं तेरा नाम सुनिया। अच्छा फिर वो बंदा कहंदा अल्लाह दे बंदे ये ते पता लग गया आवाज़ रब वालों आई सी, तेरी मदद रब वालों आई सी, तेरी अल्लाह वालों मदद आई। तो तू दस ना कि तेरे अमाल साले केड़े ने, कोई दस दे सही। आंदा मेरे अमाल साले बस एवें थोड़े जियां मैं नेकियां करना वा, इतना बड़ा मैं साले बंदा नहीं, बस थोड़ियां जियां मैं नेकियां करना वा, थोड़ियां जियां नेकियां। ते बंदा कहंदा अच्छा यार जिहड़ियां भी करना है दस ते सही की करना है, केड़े अमाल ने साले? तेरी आवाज़ बदलां च गूंजदी पई है। कहंदा गल सुन, ऐ मेरा बाग है, इस बाग नूं जदों मैं तैयार करना मेरी फसल तैयार हो जाती है, मैं 3 हिस्से करना। किन्ने हिस्से? 3। पहला हिस्सा जिहड़ा वो मैं अपने बाल बच्चियां ते ला लेना, अपने दोस्तां यारां ते घर बाहर च खर्च कर लेना। ते दूसरा हिस्सा जिहड़ा पैसिਆਂ ਦਾ बचदा वो जिहड़ा ना मैं आने वास्ते फसल दे वास्ते संभाल लेना ताकि मैं आइंदा तैयारी कर सकां। ते जिहड़ी तीसरा हिस्सा है वो मैं गरीबां ते तकसीम करना वा, मैं बेवा ते तकसीम करना वा, मैं अल्लाह ताला दे गरीब बंदियां ते वंड देना वा। ते आ मेरा अमल इस तो ज़्यादा अमल नहीं। वो बंदा कहंदा अच्छा यार पता लग गया कि तेरे सदके दी वजह तो अल्लाह ने तेनों भाग लाए ने, ये तेरे सदके दी वजह तू है। अल्लाह अल्लाह ते असीं सदके वास्ते किसी ने हस के गल नहीं करते। नबी पाक ने फरमाया जिहड़ा बंदा हस के मुस्कुरा के गल करदा ना, अल्लाह पाक वो भी सदका लिख दिंदा है। वो पैसे देना मेरे सोहणिओ दूर दी गल है, असीं हस के नहीं गल करते। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आप अलैहिस्सलाम इतने प्यारे सोहने सन, सहाबा कहंदे ने सारी जिंदगी नबी पाक नूं आपां मुस्कुरांदे ही वेखिआ। और आपने फरमाया जिहड़ा अपनी बीवी नाल हस के गल करदा है अल्लाह पाक उहदे नाम दा सदका लिख दिंदा है।
بیوی نال ہس کے گل کرنی تے قیامت ہی نہیں نشانی. آپ گھر جائیے تے آ ڈانگ چک لینا تیری. سونے ہو اللہ پاک دے نبی دا فرمان ہے خامد بیوی نال ہس کے گل کرے تے وہ بھی صدقہ ہے. جے تسی اپنے بیٹیاں بیٹیاں نال ہس کے مسکرا کے گل کرو تے وہ بھی صدقہ ہے. نبی محترم جناب محمد صلی اللہ علیہ وسلم. آج میرا موضوع یہی سی. گلا میرا تھوڑا اللہ پاک نے چلو چلا دیتا ہے. یہ ہن پورے مہینے دا اثر اج پیا نکل رہا ہے. بہرحال اللہ پاک توفیق دے سب نو تبلیغ سنن دی تے کرن دی. اللہ پاک سانو سب نو توفیق عطا فرمائے. میرے اور تساں دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم آپ فرماندے نے ہمسایاں نال چنگا سلوک کرنا ہے. آپ نے فرمایا حقوق العباد دے اندر A1 نمبر لینے نے 100/100. آپ فرماندے نے بندہ تہجداں پڑھدا ہوئے, بندہ قرآن دیاں تلاوتاں کردا ہوئے, بندہ صالح عمل کردا ہوئے, میرے محبوب پیغمبر فرماندے نے اگر او دے پلے حقوق العباد دے اندر کمی ہوئے گی اللہ پاک او دیاں نمازاں چکا دے گا, اللہ قرآن دیاں تلاوتاں رد کر دے گا, کیونکہ حقوق العباد دے اندر کمی ہے. میرے اور تساں دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے. یہ عام گل نہیں, یہ میرے محبوب پیغمبر دے فرامین, یہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی عظیم و شان حدیث ہے. اور اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے 4 نیکیاں دسیاں نے. آپ فرماندے نے پہلی نیکی افش السلام, سبحان اللہ, فرمایا السلام علیکم نو عام کرو. یقین جانو اتنی بڑی نیکی ہے. آپ فرماندے نے گھر جاؤ تے السلام علیکم, باہر آؤ تے السلام علیکم, بیگم نو جاؤ ملو تے السلام علیکم, جے بیگم کوڑ خامد آئے تے السلام علیکم. سلام نو عام کرو, ایک دوجے نو سلام کیا کرو, محبت وادی ہے. آپ فرماندے نے پیدل ٹرن والے جڑے نے او جڑے اوپر جا رہے نے سواری اتے سوار ہونے والے وہ پیدل جان والے انو سلام کرن, چھوٹے نے بڑے انو سلام کرن. تے نبی پاک نے فرمایا اپنے گھر جانا تے السلام علیکم السلام علیکم سلام عام کرنا. تے کہندا میں بیوی نو ہن سلام کہواں, مینوں شرم آندی ہے. ہن بیوی نو سلام کہیے کی ہے جی, میں میرے کول ہی رہندی ہے 24 گھنٹے گھر ہی نہیں تو میں بڈھی نو سلام کہواں. اور میرے سونے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سارے نال زیادہ اچھا سلوک اپنے گھر والے نال کیتا ہے. اور نبی محترم صلی اللہ علیہ وسلم نے فرمایا حق بنتا ہے. حضرت ابو ہریرہ راوی اس حدیث دے فرمایا یہ حق بنتا ہے سب نو سلام کیا جائے. تے نبی محترم علیہ السلام دے صحابی حضرت بلال رضی اللہ تعالی فرماندے نے میرے نبی نے فرمایا فرض نماز پڑھدے ہو وہ فرض نماز پڑھدے ہو وہ تے فرض نماز پڑھدیاں پیچھوں کو جماعت ہوندیاں میں شامل ہویا ہے. تے اللہ دے نبی فرما جڑا شامل ہویا ہے وہ بھی کہے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. تے بعض ساڑھے پرا کہندے نے ویکھو نا سلام اذان نماز ہو رہی ہے تے سلام کسی نے پیچھوں کیا تے جناب کئی تے ڈنڈا چک کے پیچھے لگ جاندے نے. او تینوں نہیں عقل نہیں تینوں, وہ جماعت ہوندی تو سلام کہن دے ہیں. حالانکہ میرے پیغمبر علیہ السلام دی ایک صحابی آیا انہیں نماز رڑ گیا تے انہیں سلام نہ کیا. نبی پاک نے فرمایا تو سلام کیوں نہیں کیا؟ اللہ رسول جماعت ہو رہی سی. فرمایا جماعت بھاویں ہوندی سی جڑا بندہ نماز دے دوران آئے تے او سلام کہے تے جدو سلام کہے تے جڑا ہاتھ بن کے کھڑا ہے انہیں جواب کنج دینا ہے. آؤ میں دساں کنج دینا ہے. آپ فرماندے نے وہ کہے وعلیکم السلام. آپ دیکھو ہاتھ دیکھ رہے ہو. آپ فرما جڑا جماعت بیٹھا ہے عطیات دی شکل ہے وہ ہاتھ چوک کے ہاتھ دے اشارے نال کہہ دے وعلیکم السلام. اللہ پاک انہوں پورے سلام دا جواب دین دی برکت اجر عطا فرما دے گا. نماز دی حالت ڈبل اجر, نماز دا بھی تے سلام دا بھی. سبحان اللہ. نبی محترم صلی اللہ علیہ وسلم دی اگلی حدیث سنو. میرے اور تساں دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اس بعد کی کرنا ہے افشوا السلام وَأَطْعِمُوا الطَّعَامَ. فرمایا کھانا کھوان دی عادت پا لو. دوسری نیکی ہے کھانا کھوان دی عادت پا لو.
اللہ دے محبوب پیغمبر دی روایت صحیح البخاری دے اندر ہے، ایک بندہ قتال کردا ہے تے ایک بندہ اللہ دے رستے اندر جہاد کردا ہے، دوسرا کھانا کھوا رہا ہے مسکیناں نو، یتیماں نو، اپنے ماڑیاں نو، اپنے پیاریاں نو۔ فرمایا جڑا مجاہد نو رب اجر دیندا ہے، نو کھانا کھوان والے نو بھی اجر دے دیندا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر پراؤنا آ گیا نا، پتہ جے نا حدیث یاد ہے تانوں، تے آپ نے 8-9 گھراں وچ پتہ کیتا روٹی نہیں لبھی۔ ساڈے گھراں دیاں فریجاں بھریاں نے، 5-5 کھانے، 10-10 کھانے۔ آمنہ دے لال دے گھر دے اندر ایک ٹائم دا کھانا بھی موجود نہیں۔ پہلے گھروں پتہ کرایا نہیں ملیا، دوسرے گھروں، تیسرے گھروں، چوتھے گھروں، 5ویں، ہفتہ کے 8 ازواج مطہرات دے گھراں دے اندر کھان پین دی شے نہیں ملی۔ تے میرے پیغمبر دے کول ایک صحابی عرض کردا ہے، محبوبہ جے تسی فرماؤ نا تے اج تواڈے پرونے نو میں روٹی کھوا دینا وا، تواڈے مہمان نو اج میں کھانا کھوا دینا۔ فرمایا ٹھیک ہے۔ مہمان گھر لے گئے تے اس بیچارے دے گھر وچ بھی شے کوئی نہیں، اندے گھر بھی روٹی کوئی نہیں۔ آج اسلام دی ابتدا میرے سونےو اثار دا جذبہ ہے۔ ساڈے گھر مہمان آ جائے نا تے اسی سوچنا بھی ہن مگروں کدوں لوے گا، ہن جان کدوں چھٹے گی۔ دعا مہمان اللہ دی رحمت ہوندا ہے، مہمان اللہ دی رحمت ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا مہمان ہوندا ہے رب والوں اس ویڑے دیاں 3 برکتاں لے کے ہوندا ہے، 3 برکتاں۔ فرمایا جڑے گھروں پراؤنا روٹی کھا جائے، پہلے نمبر تے اللہ پاک گھر والے دے رزق وچ وعدہ کر دیندا ہے۔ کسے دا دل چاہندا میرا رزق گھٹے، کسے دا دل چاہندا میرے پیسے گھٹن، نہیں نہ چاہندا۔ اج تو بعد آپ ہن وعدہ کرنا ہے اللہ پاک نال کہ پرونے نو برا نہیں سمجھنا۔ پرونے نو برا میں یہ نہیں کہندا بھی تسی برا سمجھدے ہوگے، ایک جڑا نا معروف وعدہ ہے۔ اچھا بیوی کہندی ہے اللہ دے بندے تو پرونا تے لے کے آ گیا نبی پاک دا، اینا بھی نہیں پتہ کیتا گھر وچ تے شے ہی کوئی نہیں۔ نبی علیہ السلام دے مہمان نے خاموشی اختیار کی تھی، دو میں جی آپس سے گلاں کر رہے، آواز نہیں آ رہی۔ تے کہندا اللہ دی یہ بندی ہے انج آخے جی ایک پرونے دا کھانا ہے۔ انہیں کیا پھر انج کر جڑا ہے نا چراغ، کیونکہ چراغ ہوندے سن دیوے روشنیاں، یہ تو میں چلا دیاں گا چراغ نو، جدو پرونا آ کے بہ جاوے گا روٹی کھان لگے گا تے عرب دا وتیرہ جنی دیر تک مہمان نال میزبان نہ بوے مہمان روٹی کھاندا نہیں۔ کہندا اللہ دی یہ بندی ہے تو انج کری نا جدو مہمان آ کے بہ جائے گا تو دیوا درست کرن دے بہانے تو دیوا پھوک مار کے بجھا دویں، تو بھی اونجی چپک چپک کر دی رویں، میں بھی منہ ہلاندا رواں گا، مہمان نو پتہ رہے گا کہ میزبان بھی دوویں جی بہ کے میرے نال کھانا کھا رہے نے، مہمان بھی کھانا کھا جائے گا تے ساڈی بھی عزت رہ جائے گی، ساڈی بھی عزت رہ جائے گی۔ ادھروں جناب انداز اپنایا، مہمان نے کھانا کھا لیا، اے خامد بیوی دی کاروائی اللہ پاک نے قرآن بنا کے میرے پیغمبر دے سینے تے نازل کر دی ہے۔ اے صحابی میرے پیغمبر کو مسجد نبی اندر آیا ہے تے میرے نبی مسکرا پہنے او دی اس صورت نو ویکھ کے، او دا چہرہ ویکھ کے اللہ دے پیغمبر مسکرائے، فرمایا اوے سونیا او جو تو مہمان دی مہمان نوازی تے جناب کارنامہ ادا کیتا ہے تو اون جی دوویں جی تسی منہ ہلاندے رہے ہو۔ اللہ پاک نے قرآن بنا کے اے انداز میرے سینے تے نازل کر دیتا ہے، جنی دیر تک مہمان تواڈے گھر وچ لقمے چک چک کے کھاندا رہا ہے، عرشاں والا رب عرشاں تے مسکراندا رہا ہے۔ ہے جے عزت اللہ پاک کو دعا کرو اللہ پاک سانو سارے انو یہ عادت ڈالن دی توفیق عطا فرمائے۔ اور یقیناً
کھانا کھلانا دعوت کرنی بڑا وڈا جرے، اور یقین جانو دعوت تے چلے بھی جایا کرو، کسے دی دعوت پکا بھی لیا کرو۔ اللہ دے نبی فرماندے نے، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا من کان یؤمن باللہ والیوم الآخر، آپ فرماندے نے فلیکرم ضیفہ، آپ فرماندے نے جندا بندے دا اللہ تے ایمان ہے، نبیاں تے ایمان ہے، انہوں چاہیے اپنے مہمان دی تکریم کرے، اپنے مہمان دی تکریم کرے، مہمان دی عزت کرے۔ اللہ دے محبوب پیغمبر فرماندے نے ایک تے اللہ دی عمر در برکت پا دیندا ہے، دوسرے نمبر تے میزبان دے گھر دیاں رب بلاواں کڈ دیندا ہے۔ گھر دیاں بلاواں گئیاں، پرونا آیا، گھر دیاں پریشانیاں گئیاں، زمائشاں گئیاں، گھر دیاں تکلیفاں گئیاں، پریشانیاں گئیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک آ کے نا بندہ کہندا اللہ دے رسول گھر وچ غربت بڑی ہے، گھر وچ پریشانی بڑی ہے، ازمائشاں نال کٹے پے ہاں، فرمایا انج کر آپاں دو تین بندیاں دی روٹی تو پکا تے آپاں تیرے گھر روٹی کھان آونڈے ہیں۔ ساڈے ورگا کو ہوندا اللہ دے رسول اگے میں مریا پیا تے تسی اگوں فرما رہے ہو نہ سمعنا وا اطعنا، ہے نا عقل والا پانڈا ہے جی ہے نا ماشاءاللہ۔ توجہ میرے ول کرو، انہیں کھانا پکا لیا تے میرے اور تساں دے محبوب پیغمبر اپنے چند ساتھیاں نو لے کے اس صحابی دے گھر ٹر گئے نے۔ سبحان اللہ، صدقے جاواں انہاں صحابہ تو بھی تے اس پوری پیر تو بھی قربان جائیے، انہاں مریداں تو قربان جائیے۔ بیگم نو کہ اللہ دے رسول نے اے آرڈر دیتا ہی، میں کہ گھر وچ پریشانی ہے، آپ نے فرمایا کھانا پکا تے میرے محبوب پیغمبر علیہ السلام دی او بھی صحابی ہے بیوی کہندی ہے جو نبی پاک نے کہا تے بس پکا، اللہ بارے نیارے کر دوے گا۔ دوواں جیاں روٹی ماڑی موٹی جڑے کو چار ہے سن وہ بھی لا کے پکا لئی تے میرے پیغمبر چند ساتھیاں سمیت وہ دے گھرے چلے گئے تے آپ صلی اللہ علیہ وسلم نے کھانا کھایا وہ دے واسطے برکت دی دعا کر دیتی ہے۔ جدوں واپس آن لگے نا تو صحابی کہندا ہے کہ نبی پاک دے نال نا میں کو بڑی ڈرونی شکل باہر نکلدیاں ویکھی، اپنے گھر دے وچوں کو ڈراؤنی قسم دی شکل میں باہر نکلدیاں دیکھی ہے۔ وہ ذکر تے میں نہ کیتا اللہ دے پیغمبر دے سامنے، چند دن نہیں گزرے تے میں اللہ دے محبوب پیغمبر دی بارگاہ دے اندر حاضر ہو گیا۔ سونے محبوبہ تسی کھانا کھانا اے سو این جنج میں کو ڈراؤنی شکل بھی تواڈے نال باہر نکلدیاں دیکھی ہے تے میرے نبی مسکرا کے فرماندے نے میرے جانثار او میرے ساتھی اصل دے اندر مہماناں دی پراؤنیاں دی آن دی برکت ہی انی ہوئی ہے تے جس گھر دا پراؤنا نبی پاک بن جان اس گھر دے تے بھاگ جاگ جاندے نے تے میرے نبی فرماندے نے مہماناں دی تو میزبانی کیتی ہے، اللہ پاک تیرے تے اینا راضی ہویا ہے، تیریاں غربتاں، تیریاں ازمائشاں، تیریاں غریبیاں، گھر دیاں تکلیفاں پریشانیاں، اللہ پاک نے بیماریاں ساریاں غمیاں نو ساریاں ازمائشاں نو ایک رب نے گندی شکل بنا کے تے تیرے گھروں باہر کٹ دیتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا او رب نے بڑاواں کڑیاں نے تیرے گھروں تے میرے پیغمبر گھر دے پراؤنے بن رہے نے مدینے، میرے پیغمبر نے قدم رکھے، اللہ پاک جانا نصیب فرمائے۔ میرے پیغمبر مدینہ منورہ دے اندر آپ تشریف لے گئے تے میرے پیغمبر علیہ السلام دا صحابی ادھروں دعا کردا ہے، میرے پیغمبر دی ڈاچی مدینہ پاک دے اندر داخل ہو رہی ہے، ہن خامد بھی غریب ہے، بیوی بھی غریب ہے، سیدنا حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ تے بیوی کہندی اسی دعا کریے خا دوویں کہ اگر نبی پاک دے قدم مبارک ساڑے ویڑے اندر لگ جان تے اللہ کے کڑی مشکل ہے تے میرے پیغمبر علیہ السلام دی ڈاچی مدینہ پاک دے اندر داخل ہوئی ہے۔ جو داخل ہوئی نا تے چھوٹیاں چھوٹیاں بچیاں کہندیاں نے اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں اج چن خوشی دا چڑیا نی نبی پاک مدینے قدم دریانی اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں۔ اللہ جاندہ میرے نبی دی
میرے نبی دی ذات وچ بھی رب نے سکون رکھے ہے، میرے نبی دی بات وچ بھی سکون رکھے. سارے اندر مہاراں پکڑن والیاں نے مہاراں پکڑن دی کوشش کی تھی. آپ فرماندے نے کوئی بھی میریاں ڈاچی دیاں مہاراں پکڑن دی کوشش نہ کرے، اے ڈاچی اللہ دے حکم دی مامور ہے. اج اس ڈاچی نے اوتھے بیٹھ جانا ہے جتھے رب کریم نے بٹھا دینا ہے. طریق وا سارے دروازیاں کو ڈاچی گزر گئی. جڑا مدینے اندر سب تو زیادہ ماڑا صحابی او دے جا کے نا دروازے کے بہ گئی حضرت ابو ایوب انصاری دے تے میرے نبی ابو ایوب دے مہمان بن گئے رحمتاں آ گئیاں بھاگ لگ گئے. میرے پیغمبر دے آن دے نال اللہ دی قسم ہے میرے پیغمبر تے رحمت ہی رحمت. میرے پیغمبر نے ساریاں گلاں دسیاں آ نیکی کرو اینا اجر ہے، آ نیکی کرو اتنا اجر ہے. نبی پاک اج موضوع ہے کہ اللہ نیکی دا بدل عطا کردا ہے بندے نو. آپ فرمان جڑا بندہ پڑھدا ہے لا حول ولا قوت الا باللہ، اللہ دیاں ساریاں پریشانیاں دھو دیندا ہے، غم دھو دیندا ہے. اور اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ سخت پریشانی اندر ہے جدوں بھی ہووے جس حالت وچ ہووے فٹافٹ اٹھ کے تے 2 رکعتاں نماز حاجت پڑھے، چاہے وہ دن دا ٹائم ہے رات دا ٹائم ہے. نبی پاک نے فرمایا جدوں بھی تانوں کوئی ذہنی ٹینشن آئی ہے کی کرنا ہے؟ 2 رکعتاں پڑھنیاں نے. ہن تسی انشاءاللہ تعالی اللہ دے فضل و احسان نال اے تسی اپنا مائنڈ بنا لو جدوں بھی کوئی پریشانی آئے تے 2 رکعتاں پڑھنیاں. اینوں نماز حاجت کہندے نے. نماز حاجت نو کوئی سنگ نہیں لگے. نماز حاجت دی نیت تسی دل وچ ہی کرنی ہے. جڑی کوئی پریشانی ہے وہ نیت ذہن چ رکھ کے 2 رکعتاں پڑھ دینیاں نے تے بعد دے اندر اللہ پاک کے ہاتھ چک کے دعا کرنی ہے تے انشاءاللہ امید نہیں یقین ہے اللہ تہاڈی پریشانی اندر مدد ضرور کرنوں پہنچے گا. دلوں اللہ پاک نو جدو بندہ پکارے پھر اللہ بندے دی مدد کردہ تے آنکھیاں کنے میں او جدا نام سن کے تے بندے دے غم دور ہو جاندے نے. محمد صلی اللہ علیہ وسلم دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے. دلوں سے غم مٹاتا ہے، دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے. نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے. انہی کے نام سے پائی گناہگاروں نے شہنائی، انہی کے نام سے گناہگاروں نے پائی شہنائی. جہنم سے بچاتا ہے محمد نام ایسا ہے. درودوں کی مہک آباد رہتی ہے میری نظمیں سجاتا ہے محمد نام ایسا ہے. لو میں گل مکدی مقامہ میرے سونے اللہ کسے دیاں نیکیاں ضائع نہیں کردا. 2 زمین دے خطے سن، ایک بھرا نے خرید لئی تے دوسرے نے دے دی تھی. جدو پہلے نے خریدی ہے دوسرے نے جن نے فروخت کیتی ہے او دی زمین دے اندروں جناب سونے دا مٹکا نکل آیا ہے. توجہ ذرا میرے وال سمجھ آندی پئی ہے نا ماشاءاللہ. سونے دا مٹکا تے جن نے جگہ زمین دا خطہ جن نے فصل خریدی ہے وہ کہندا ہے میں فصل دے پیسے دیتے نے، میں زمین دے پیسے دیتے نے، میں سونے دے مٹکے دے تے پیسے نہیں دیتے. جو جا کے کہندا اللہ دیا بندیا میری کیوں آخرت برباد کرنا چاہنا ہے؟ سونے دا مٹکا پکڑ، اے جناب تیری زمین جڑی میں خریدی ہوں دے دروں نکلی ہے. یہ کہندا اللہ دیو بندیو میں تینوں ایک گل بھرا سمجھ کے کہن لگا ماں ہن میں تینوں زمین فروخت کر دیتی ہے، ان دے اندروں سونا نکلے تا تیرا، ان دے اندروں اٹا
اینٹاں تے پتھر نکلن تاں تیرے کہندا نا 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 او اللہ دے بندیا میری کیوں آخرت خراب کرنا پیا ہے تیری جگہ سی اوے تینوں پیسے میں زمین دے دیتے نے سونے دے مٹکے دیتے نہیں دیتے اب ویکھو ایمان ایمان ساڈا ایمان انجے 20 روپیے پے ہون تے اوتے پیر رکھ دیندا بھی ایمان سو گیا ساڈا اب ویکھو سونے دے مٹکے دی بات ہے او سونے دے مٹکے دی بات ہے دوویں جھگڑن لگ پے او کہے میں تینوں واپس کرنا سونے دا مٹکا او کہندا میں نہیں لینا آپس دے اندر جھگڑن لگ پے نے تے تیسرا بندہ ایک اللہ دا ولی نال تو گزرے ہے او کہندا او رب دے بندیو کیوں آپس دے اندر تلخ کلامی پہ کر دے جے کہندا ویرا سونیا انج میں دے کول زمین خریدی اس زمین دے وچوں سونے دا بھریا ہویا مٹکا نکلے ہے تے میں کہنا واپس لے لے میں پیسے زمین دے دیتے نے مٹکے دیتے نہیں دیتے اے واپس ہی نہیں لے رہا او کہندا یار انج کر میں فیصلہ تہاڈا دوواں دا کر دینا تسی انج کرو تسی مینوں اے تے دسو تہاڈی کو اولاد بھی ہے کہ کوئی نہ کہندا جناب ایک کہندا میری بیٹی ہے دوسرا کہندا میرا بیٹا ہے کہندا اللہ دے بندیو اپنے بچیاں دا آپس دے اندر بیٹی دا بیٹے دا نکاح کر دیو اے سونے دا مٹکا انہاں دوواں تے خرچ کر دیو اللہ پاک اتنا اجر عطا کر دے گا صدقہ بھی ہو جائے گا تے تہاڈا دوواں دا گھر بھی رہ جائے گا او میرے سونےو اینو کہندے نے مسلمان اینو کہندے نے اسلام جڑا ایک سونے دے مٹکے تے نہ وکے اونوں ہی مومن کہندے نے تے ساڈے جناب 5 روپیاں تے وک جاندے نے نہیں سمجھ آندی تے بیت اللہ دے اندر جا کے ویکھ لو منگدے پھردے نے نہ سونےو اللہ دھوکھے نو پسند نہیں کردا میرا مالک فراڈ نو پسند نہیں کردا لو میں گل مکدی مکاواں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بندہ نا گیا دور علاقے اندر تجارت کرنے واسطے اون دے کول پیسے تھوڑ گئے نے تے او جناب لبدا پھردا کو قرض دین والا کو قرض دین والا مل جائے نہ اوتے کوئی بندہ اوندا واقف ہے نہ کوئی عزیز رشتہ دار اس علاقے اندر موجود ہے تے گیا بھی بیڑے اوتے بیٹھ کے وے گیا بھی سمندر دا سفر کر کے وے تے میرے نبی فرماندے نے کہ اونوں ایک اللہ دا بندہ مل گیا ہے اون دے کولوں جناب قرض لین لگا ہے او کہندا مینوں اے تے دس میں تینوں قرض دے دیاں گا تیرا کوئی واقف بھی کوئی نہیں نہ تو میرا واقف ہے نہ میں تیرا واقف ہاں میں تینوں قرضے دے طور تے پیسے تے دے دینا وا اے دس کو مینوں ضمانتی بھی دینا ہے کہ نہیں مینوں ضمانت بھی دے اور رو کے نہ چہرہ آسمان نال کر کے کہندا ہے ایس علاقے اندر میرا کوئی واقف تے نہیں میں تینوں ضمانت اپنے اللہ پاک دی دے دینا ماں میں تینوں اپنے رب دی ضمانت دینا مینوں پیسے دے دے پیسے چنا تے انہیں دیتے سامان خریدیا جڑا وعدہ سی آندا یار پریشان نہ ہو فلاں دن تے فلاں تاریخ نو میں تیرے پیسے واپس کر دیاں گا ذرا توجہ میرے بال سونا نہیں دھیان میرے حل کرو تے کہندا یار ٹھیک ہے جدوں تو ضمانت رب دی دے دیتی ہے تے فکر مند ہو کے جا میں بھی بے فکر ہاں اس دن جدوں آیا ٹائم واپسی دا تے جدوں آیا سمندر دے کنارے تے بیڑا ہی کوئی نہیں پریشان ہو گیا کشتی کوئی نہیں پیسے بھی کہندا میں اپنے بھرا نال اج واپس کرن دا وعدہ کیتا ہے ہن کی بنے گا اللہ وعدہ خلافی نہ ہون دئی ربا سونیا میری کتے وعدہ خلافی نہ ہو جائے او غیر علاقے دا بندہ کی سوچے گا او ضمانت رب دی دے کے گیا تے میرے کول پیسے لے کے پہنچے ہی نہیں حتیٰ کہ صبح تو لے کے شام تک تکبیر مسجد لاہوریوں توجہ کرو نا اینو ایمان کہندے نے اینو نیکی کہندے نے انہیں صبح تو لے کے شام تک کشتی دا انکار کیتا ہے کشتی دا انتظار کیتا ہے بیڑا نہیں آیا کشتی جب تک جناب نے تلاش کی تھی کشتی تے شام تک بیڑا کشتی کوئی بھی چیز نہ آئی انہیں سوچیا کوئی ہون میں وسیلہ انج دا بنانا وا کم میں نہ جاواں تے پیسے یودے تک پہنچ جان ہن سوچ دے پانی دے اندر کیویں پیسے پہنچن گے انہیں کوئی وڈی ساری لکڑ لئی ہے لکڑ اندر انہیں سوراخ کیتا ہے سوراخ دے اندر انہیں وہ پیسے تھیلی رکھ دیتی ہے نال انہیں ایک خط لکھ دیتا ہے اتے انہیں جناب کوئی انج دی چیز چڑھا دیتی ہے جن دے اندر پانی اندر خراب نہ ہون نال لکھ دیتا اللہ دیا بندیا میرے ویریا میں کوئی ایک سبب تیرے تک پیسے
پہنچان دا بنایا ہے، ایک ذریعہ ایک ہیلا کیتا ہے، لکڑی تیرے تک جے پہنچ گئی تے ٹھیک ہے، نہ پہنچی تے میرے ویرا پریشان نہ ہو، میں سویرے نویں رقم لے کے آ جاؤں گا، میرا کوئی قصور نہیں، میں تے صبح دا سمندر دے کنارے تے کھڑا ہاں، کوئی بیڑا ہی نہیں آ رہا، کوئی کشتی نہیں آ رہی، تے میں کنج تیرے تک پہنچدا، ایک ہیلا کیتا ہی تے میں لکڑی تیرے وال ٹوری آ، ہو سکتا ہے رب تیرے وال پہنچا دوے، تیرے کول میرے پیسے پہنچ جان تے ٹھیک ہے، نہ پہنچن فکر مند نہ ہوویں، میں صبح نویں رقم لے کے پہنچ جاؤں گا۔ ادھروں انہیں لکڑی ٹور دیتی ہے، ادھر او دوسرے کنارے تے بیٹھا شام کی انتظار کر رہا ہے، میرا ویر آیا نہیں، ادھر اے انتظار کر رہا ہے، کشتی نہیں آئی، اے بھیجن واسطے تیار ہے، ادھر لین واسطے بیٹھا ہے۔ ہویا اے وے کہ انہیں سوچیا بھی میرے بھائی نوں کوئی پریشانی بن گئی ہوئے گی، کوئی ذہن دے اندر بد زنی نہیں کی تھی، اے نہیں کیا بڑا چوڑے بڑا انج تے ہوئے انہیں میرے پیسے واپس نہیں کیتے، ذہن چ بد گمانی نہیں کیتی، انہیں کہا یار میرے ویر نوں کوئی مجبوری بن گئی ہوئے گی تے تاں ہی نہیں پہنچیا، اینی دیر نوں لکڑی تیر دی او دے تک پہنچی ہے، وہ کہندا یہ لکڑی آ رہی ہے تو میں تے گھرے جا رہا ہوں، ادھر بھانڈا میرے ہاں رکھو، اللہ رکھو، سونا نہیں نیواں نہیں ہونا، ادھر میرا رکھو۔ انہیں کہا بھی لکڑی جو آ رہی ہے تو میں ویلا جانا پیا، پیسے لے کے وہ بھی نہیں آیا، تو چلو یہ لکڑی تیر دی آ رہی ہے تو میں انہوں لے جانا، میرے بالن دے کام آئے گی۔ انہیں لکڑی نو پکڑیا تے گھر جا کے جناب جدوں انہیں کہاڑا لکڑی اتے مارے ہے، جدوں لکڑی اتے کہاڑا مارے ہے تے پیسے چھن کر کے دے ویڑے وچ کھلر گئے نے، جدو پیسے ویڑے اندر کھلنے تے نال ایک رکا بھی ملے ہے، او میرے ویرا پریشان نہ ہومی، میں تے بڑا ہیلا کیتا ہے پیسے تیرے تک پہنچ جان، لیکن کوئی بیڑا ہی نہیں آیا، تے میں کہا ہیلا کیتا ہی، جے تیرے تک لکڑی پیسے سمیت پہنچ گئی تے ٹھیک ہے، جے نہ پہنچی تے پریشان نہ ہوئی، میں دوسرے دن آپ پیسے نویں رقم تے نویں پیسے لے کے آ جاؤں گا۔ اتنی دیر نو دوسرے دن کشتی تے بیٹھا تے کشتی تے بہ کے جنہیں پیسے لے سن او چلا گیا نویں رقم لے کے او دے کرے، نالے دروازہ کھڑکا رہے ہیں، نالے ہاتھ بن کے روئی جا رہے ہیں، یار اللہ دیا بندیا میرے کو وعدہ خلافی ہو گئی ہے، او کہندا ہے او کیوں رونا ہے کہ میرے کو وعدہ خلافی ہو گئی ہے، کہندا مینوں اے تے دس ضمانت کی دیتی سی، او جان لگیا ضمانت کی دیتی سی، اگر ضمانت تے میں رب دی دیتی سی، تے او بندہ کہندا ہے پھر اللہ دے او بندیا او پریشان نہ ہو میرے بھراوا، جس رب دی تو ضمانت دیتی سی انہیں صحیح سلامت وعدہ خلافی ہونی نہیں دیتی، انہیں صحیح سلامت خیر خریت نال کل ہی میرے گھر تیرے پیسے پہنچا دیتے سن۔ اللہ پاک کو دعا کرو اللہ پاک سانو سارے انجدہ بنا دے، ساڑھے اندر بھی بڑیاں کمیاں نے، اللہ ساڑھیاں کمیاں بیشیاں دور فرمائے، اللہ پاک ساڑھے معاملات نو آسان فرمائے، ازمیشاں تکلیفاں پریشانیاں نو دور فرمائے۔ یقیناً مولانا یونس صاحب میرے بھائی آئے نے ماشاءاللہ قصور تو بڑی محبت والے نے، اللہ پاک منظور فرمائے، اور میں دعا کرنا نبی پاک نے آخر تے فرمایا روٹی بھی کھوایا کرو سلام بھی عام کرو، اور نبی علیہ السلام نے فرمایا، آپ نے فرمایا بھئی تسی دعوتاں دے نال نال رات دی نماز بھی پڑھیا کرو، رب کہندا رات دی نماز پڑھو، رات دی، رب کہندا میرے بندے میں تیرا رب ہو کے اسمان تو تیرے کوڑ پہلے اسمان تے آیا ہاں، تو میرا بندہ ہو کے اپنا بستری چھڑ کے آ جا، پر انہوں جاگنا آئی، ہن جناب فجر دا وقت ہویا تے فجر دا پھر بھی انہوں جاگنا آئی، ہن 10 بجے نے دن دے تے کہندا جی شام تک میں 2 لاکھ روپیہ کما لواں گا، 5 لاکھ روپیہ کما لواں گا، عرشاں تو آواز آندی ہے تقدیر خندہ زنوں کے کہندے نو تو کیویں کہنا میں شام تک 2 لاکھ کماں گا 10 لاکھ کماں گا،
فجر نہیں پڑھی، فلان میری تہجد دی کتے رہ گئی، فجر پڑھنی سی تے تہجد تو پڑھنی قائم کرنی سی، اوے تو نماز بھی نہیں پڑھی تے تم منہ تے چھٹے مار کے 11 بجے اٹھے آندی نے تے کہنا شام تک میں انہیں پیسے اپنے کاروبار وچوں کماواں گا، اوے تو تے کہنا میں انہیں پیسے کماواں گا، میں رب کہنا واج شام آن تو پہلا تیرے حصے دے اندر کفن دیاں 2 ہی چادراں آن گیاں، اوے تو کیویں کہنا جے شام آن تو پہلا میں انہیں پیسے کماواں گا، میں رب نے فیصلہ کر دیتا ہے آج شام آن تو پہلا تیرے حصے اندر کفن دیاں 2 چادراں تے 4 نکراں قبر دیاں آن گیاں۔ اللہ پاک فرماندے نے جڑے میرے سامنے چکدے نے او مینوں بڑے پسند نے، تا جافا جنوبہم عن المضاج یدعون ربہم خوفا وطمعا، فرمایا تمے نال میرے سامنے قیام کر دینے، اور اللہ پاک فرماندے نے میرے سونے محبوبہ، فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا، میرے سونے تیرے پیراں دیاں سوجاں میں رب کو ویکھیاں نہیں جاندیاں، سونے ادھی کو رات سو لیا کر تے ادھی کو رات میری عبادت کر لیا کر، کٹن راتاں دعا کرو اللہ سانو بھی تہجد پڑھن دی توفیق دے۔ تہجد دی بڑی قیمتی نماز ہے، نماز تہجد بڑی عظیم نماز ہے، کوئی بھی پریشانی ہے تہجد دی نماز قائم کرو، اللہ دنیا آخر دیاں پریشانیاں دور کر دے گا۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ سارے دوست خدمت مسجد نال بھی فرماؤ کیونکہ 50,000 کہہ رہے ہیں بل آیا ہے، تے سارے حباب جھوڑی جی پا دیو، اللہ برکت دے ماشاءاللہ۔ قاری صاحب دا خصوصی اعلان بھی بچے دے دادا ابو فوت ہو گئے نے، اللہ انہاں دی قبر منور فرمائے۔ قاری ابو بکر صاحب والوں مدرسے دا اعلان ہے ماشاءاللہ، مدرسے دے اندر درس نظامی نویں سرے ماشاءاللہ کلاساں بچیاں دیاں کلاساں دا آغاز ہو رہا ہے، اپنیاں بیٹیاں نو داخل کراؤ۔ حافظ ابو بکر